مصطفیٰ نے پیتا. ایک نبی نے اور سبق دیتا مرید پہلا تے پیر. تہاڈا پہلا کھان نو جی نہیں کردا تاں ہی تسی ہولی ہولی بول دے ہو. کھان پین دی واری آئے مرید پہلا تے پیر. تے اس پیر نے یہ بھی سبق دیتا جدو اللہ دے راہ وچ لڑن دی واری آئے مرید پیچھے تے پیر. کھان دی واری آئے مرید پہلا تے پیر پیچھے. لڑن دی واری آئے پیر پہلا تے مرید پیچھے. اے دے نبی دی تربیت صلی اللہ علیہ وسلم. لڑن دی واری آئے نا تے میں قربان جا این جا کا اپنی سواری تے تشریف فرمانے اور تھوڑی دیر واسطے دشمن دا جم گٹا ود گیا. صحابہ دے قدم ذرا ڈگمگا گئے اور شیطان نے افواہ پھیلا دی محمد شہید ہو گئے صلی اللہ علیہ وسلم. صحابہ پریشان کئیاں تلواراں رکھ دیتیاں جے نبی نہیں رہتے اساں کادے واسطے لڑنا. تے میرے پاک پیغمبر علیہ السلام این سواری تے تشریف فرمان آقا نالے اپنی سواری نو اگے لے جا رہے نے فوجاں کافراں دیاں فوجاں ول. میرے پاک پیغمبر چاندے تے لک جاندے نبی چاندے تے چھپ جاندے میرے آقا چاندے تے نس جاندے. پر آمنہ لال علیہ السلام سواری تے تشریف فرمانے سواری نو نالے اگے لے جا رہے تے نال فرمان دے نے انن نبی لا کذب انن نبی لا کذب انا ابن عبد المطلب. او لوگو میں جھوٹا نبی نہیں میں اللہ دا سچا نبی ہوں. انن نبی لا کذب انا ابن عبد المطلب. میں عبد المطلب دی اولاد. کی مانا میں بزدلاں دی اولاد نے میں بہادراں دی اولاد تے آپ بہادر. لڑن نو سب نالو اگے تے کھان پین نو سب نالو پیچھے.